کائنات کے اندر کوئی آئے تو صحیح، آپ تیرے گھر کا حوالہ ہے، چل اپنی ساڈی نہ من حضرت علی دی تے من، مشکل کشا دی تے من لے، تیرے مشکل کشا کی آندے نے؟ اینا شیعہ دی کتاب ہے میرے ہاتھ دے اندر، صفحہ نمبر 162، منا یحضرہ الفقیہ دا حوالہ، اینا دی اصول اربع دی کتاب ہے۔ جس طرح ساڈیاں نے نا بخاری، مسلم، ترمذی، نسائی، یہ ساڈیاں نے نا کتاباں سیاستاں، اس طرح انہاں دی اصول اربع ہے، انہاں دے وچوں کتاب ملا یحضرہ الفقیہ، اے دے اندر تیرا رئیس المحدثین ابی جعفر الصدوق محمد بن علی بن حسین بن ابو کمی اے لکھ دے اپنی کتاب دے اندر، 26ویں ایران دی، 26ویں تیرے کتب خانے دی، صفحہ نمبر 163 حوالہ دیا تو بولو تو صحیح۔ تو بہرحال آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، اس تو پہلے حضرت امام جعفر علیہ السلام اینا دے مطابق کتاب تے لکھیا ہے، ان الصلاۃ فی القلنسوۃ سودا فقال لا تصلی فیہا فانہا لباس اہل النار۔ حضرت امام جعفر جدے نات فقہ جعفری ہے، یہ امام جعفر پتہ کون ہے؟ یہ ابو بکر دا پوتا بھی ہے تو ابو بکر دا دوتا بھی ہے، ابو بکر دا پوتا بھی ہے تو ابو بکر دا، اور یہ 4 بھائی ہور شیعہ دے 5 امام ابو بکر دے دوتے بھی نے، ابو بکر دے، اور بولو تو صحیح ابو بکر دے پوتے بھی نے۔ حضرت ابو بکر دے سب تو بڑے بیٹے دی شادی ہوئی عبد الرحمان دی، وہ دے کر بیٹی پیدا ہوئی، وہ نام نے اسماء رکھیا اپنی بہن دے نام تے۔ محمد بن ابی بکر دی شادی ہوئی، وہ دے کر بیٹا پیدا، وہ نام نے قاسم رکھیا۔ قاسم امام دے 4 فقہاء دے وچوں بہت بڑا مدینے دا فقیہ ہے، دیکھو قاسم ابو بکر دا پوتا ہے، اسماء ابو بکر دی پوتی ہے، انہاں دوواں دی شادی ہوئی، انہاں دے بدن چوں بیٹی پیدا ہوئی جدا نام سی ام فروا دی شادی علی دے بیٹے حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر نے ام فروا دی شادی ہوئی، پہلا بیٹا پیدا ہویا جدا نام سی جعفر نو صادق صدیق دی وجہ تو کیا جاتا ہے۔ امام جعفر دا قول ہے والا قطری ابو بکر مرتين، ابو بکر نے مجھے 2 دفعہ جنم دیتا ہے، ابو بکر میرا دادا بھی ہے، ابو بکر میرا نانا بھی ہے، جنہیں نام تے فقہ جعفری ہے۔ اگر ابو بکر دے ایمان تے شک کرے گا اپنے 5 ایمان تے ثابت کر لامت تھوڑا لاشرے ہی پورے ذاکر مل جان پوری دنیا دے، یہ بودر چوکے دے بخان ثابت کرو اپنا ایمان۔ ابو بکر دی لڑی دے وچوں تھوڑے 5 امام نے، شرم نہیں جی ہوگی ابو بکر کے خلاف بات کر دے، ابو بکر نو گالیاں اے او جعفر صادق ہے۔ پوچھا گیا کالی ٹوپی پا کے نماز پڑھ سکتے ہیں؟ امام جعفر کہنے لگے کالی ٹوپی پا کے نماز لا تصلی، اور بولو تو صحیح لا تصلی فیہا فإنہا لباس اہل النار، اور کالا لباس جہنمیاں دا لباس ہے۔ کنہ دا لباس ہے؟ اور اچھی بولو کہ حضرت علی کی آندے نے وقال امیر المومنین علیہ السلام فیما علما اصحابہ لا تلبسوا السوداء فإنہ لباس فرعون، اور لوگوں کالا لباس فرعونیاں دا لباس ہے۔ حضرت علی کہتے ہیں کالا لباس کنہ دا لباس ہے؟ فرعونیاں دا لباس ہے۔ امام جعفر آندے نے کالا لباس جہنمیاں دا لباس ہے، تے اگے جا کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی کہتے ہیں انہ لباس اہل النار، اور لوگوں کالے کپڑے جہنمیاں دا لباس ہے۔ کتاب تیری، حوالہ تیرا، زبان میری، کتاباں نو کہ جلا دیو۔ کالے کپڑے پہن تو پہلو سوچ انہوں نے کہا جہنمی تو واقعی جہنمی ہو، تھوڑے جہنمی ہونے کوئی شک ہے؟ وہ بولو تو صحیح نا، اپنی کتاباں اپنی گھر دیا کتاباں پڑھو، وہ اپنی کتاباں پڑھ۔ کالا لباس فرعونیاں دا لباس،
کالا لباس جہنمیوں کا لباس. اللہ سانو پیغمبر دے صحابہ نہ پیار نصیب فرما.